پیغمبر جدوں کردے تلاوتاں چھپ چھپ کے کافر سنن بناؤندے سی عادتاں سونے پیغمبر جدوں ہائے کردے تلاوتاں چھپ چھپ کے کافر سنن بناؤندے سی عادتاں سن کے تلاوت پاندے کئی نیک سعادتاں تاسی مٹھاس اے دی سارے جگ تو نیاری ہے قرآن دی تفسیر لوکو بہت پیاری ہے قرآن دی تفسیر لوکو اوے ابو جال ورگے جوانوں بڑے قیمتی گل کرن لگا میرے ول دھیان کریا جے اوے ابو جال ورگے لوک لوک کے قرآن سن دے نے تو روزہ رکھ کے بھی تے مسلمان ہو کے بھی کنا جینڈ فری رکھے نے روزہ بھی رکھی آئی تے کلمہ بھی پڑھی آئی تے تینوں قرآن سن کے سکون نہیں ہوندا تو گانے سندا پھرنا کنا چ موبائل دیا لپیاں نہیں رکھیاں جوانا نے ہائے ہائے جی موٹر سائیکل چلائی جا رہے تو بھی گانے سنتا جائے اور نبی پاک دا غلام کیسا ہے بینسری دی آواز آئی ہے کنا وچ انگلیاں پا لیاں نے انہاں نوں میوزک موسیقی ٹول کی چمٹا نچر ٹپڑ والیاں دے کم چنگے نہیں لگدے انہاں ویکھیا تے سنیا کنا وچ پائی انگلیاں رکھ لیاں انہاں تے گانے تو نفرت کر کے انگلیاں رکھ لیاں تسی اذان تو قرآن تو دین دیاں باتاں سنن تو ایڈے چالو تے پریشان اے موبائل دیاں لپیاں دی ہینڈ فری کرنا چ رکھ دے سانو اذان دی آواز چنگی نہیں لگدی معاذ اللہ استغفر اللہ جی ہاں روزہ بھی رکھے گانے سندا پھر دے ادھر میرے بات توجہ فرماؤ ایک کوئی حدیث سنا کے گل ختم ہے صحیح البخاری دی حدیث ہے سیدنا عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی جنہ لوکاں نے قرآن نال پیار کیتا ہے جنہ لوکاں نے قرآن نال محبت کیتی ہے اسی تے وینے ہاں نا کیڑی مسیتیں تراویاں چھتی ختم ہوندیاں نے جیڑی مسیتیں کولو واللہ تینا تو اینا پڑھی جاندی اس مسیتے جانا ہے جتھے مکمل قرآن ختم ہونا اس مسیتے جانا پسند نہیں کردے مسلے ادھر ویکھو سیدنا عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی آپ نے فرمایا کیف تصوم عبداللہ روزے کیویں رکھنا ہے جی میں روزانہ ہی روزہ رکھنا فرمایا کیف تختم قرآن کیویں پڑھنا ہے جی میں ڈیلی قرآن ختم کرنا اندازہ کرو انہاں دے جذبات تے محبتاں تے ایمان ویکھو روزہ نفلی روزہ روزانہ ہی رکھنا تے قرآن بھی روزانہ ہی پڑھنا آپ علیہ السلام نے فرمایا پائی نہیں ایک مہینے وچ 3 روزے رکھ لیا کر چند دی 13 14 15 دا چند دی 13 14 15 دا روزہ رکھیا کر کہنے لگے جی اللہ نے صحت جوانی دتی ہے اس تو زیادہ طاقت رکھنا وا آپ علیہ السلام نے فرمایا پھر ایویں کر ایک روزہ رکھ کے 2 ناگے کر لیا کر اے نفلی روزیاں دی گل جی ایک روزہ رکھ کے 2 چھٹیاں کر لیا کر سیدنا عبداللہ کہنے لگے آقا اللہ نے جوانی دیتی ہے صحت تندرستی دیتی ہے میں نیکی دی اس تو زیادہ طاقت رکھنا آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اچھا پھر حضرت داؤد علیہ السلام والا روزہ رکھ لیا کر اس تو اگے تینوں اجازت نہیں ایک دن روزہ رکھ لیا کر بھائی ایک دن چھٹی کرنی پوے گی جی اللہ دے رسول تہاڈی گل تے عمل ہوئے گا آقا فرماندے نے ایک مہینے وچ قرآن پڑھیا کر کنیا مہینیاں چ اب بول دے نہیں تسی ہیں گلیاں چ بڑا بول دے ہو بازاراں چ بڑا بول دے ہو بولن والی جگہ تے بولیا کرو کنے مہینے چ قرآن پڑھیا کرو فرمایا مہینے چ قرآن ختم کریا کر آقا اللہ نے طاقت دیتی میں اس تو زیادہ طاقت رکھنا فرمایا 15 دناں چ پڑھ لیا کر فرمایا میں اس تو بھی زیادہ طاقت رکھنا فرمایا 10 دناں چ قرآن پڑھ لیا کر سبحان اللہ سبحان ایمان تے ہویا نا اسلام تے ہویا نا اے جے قرآن دی محبت اے جے قرآن دی لگن آؤ میرے عزیزو میں محبت دا پیغام دے رہا ہاں فرمایا 10 دناں چ قرآن پڑھ لیا کر فرمان لگے آقا میں اس تو زیادہ طاقت رکھنا
فرمایا میں اس تو زیادہ طاقت رکھنا. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا 7 دنوں وچ قرآن پڑھ لیا کر. آقا میں اس تو بھی زیادہ طاقت رکھنا. ایتھے بخاری دی حدیث مکمل ہو جاندی ہے. دوجی حدیث سن لو. جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا عبداللہ 3 دنوں دے اندر قرآن پڑھ لیا کر. جڑے بندے نے 3 دنوں تو پہلے قرآن نو پڑھیا انہیں قرآن نو سمجھے نہیں, انہیں قرآن دی عظمت قرآن دا ادب احترام سمجھیا کوئی نہیں. آپ فرماندے نے جنہیں سمجھ کے قرآن پڑھنا ہے, تدبر و تفکر نال قرآن پڑھنا ہے, جنہیں قرآن تے غور و فکر کرنا ہے, کم از کم سمجھ کے پڑھنے والا قرآن پاک 3 دنوں تو پہلے قرآن ختم نہ کرے. جنہیں 3 دنوں تو پہلے قرآن ختم کیتا انہیں قرآن دی عظمت نو سمجھی کوئی نہیں. میرے عزیزو اے حدیث سناون دا مقصد ہے صحابی دا جذبہ ویکھو, صحابی دا ایمان ویکھو. اسی تے کدی سال وچ قرآن مکمل نہیں کیتا. کئی ایہو جہ مسلمان بندے وفا سکنا وا جنہ ساری زندگی کدی قرآن ختم نہیں کیتا. بس بچپن دے اندر چھوٹی عمر دے اندر جدو مسجد دے اندر جا کے قاری صاحب دے کول امام صاحب دے کول قرآن پڑھیا, بس بچپن دے اندر قرآن پڑھیا ہے. ان ساری زندگی گزر گئی مجال قرآن پاک دی تلاوت مکمل کیتی ہوئے. میرے محبوب دا دیوانہ تڑپدا پیا ہے. آقا سونے مینوں زیادہ تو زیادہ اجازت دیتی جائے. اللہ نے طاقت جوانی دیتی ہے, میں قرآن پاک تے روزانہ بھی پڑھ سکنا وا. میرے تواڈے محبوب علیہ السلام نے فرمایا اقرا القرآن, لوگوں رج رج کے قرآن پڑھیا کرو. کئی بندے روزانہ اخبار پڑھتے ہیں, اخبار نہ پڑھن تے بد ہضمی ہو جاندی ہے, اخبار نہ پڑھن تے ناشتہ ہضم نہیں ہوندا. ایک پاسے ناشتہ پیا ہے, ایک پاسے اخبار پیا ہے, ایک پاسے دوپہر دا کھانا ہے, ایک پاسے دوپہر دا اخبار پیا ہے, ایک پاسے شام دا کھانا ہے, ایک پاسے رسالہ ناول ڈائجسٹ پینے. او کہنا دے لوگوں خبراں سنن واسطے بڑا ٹائم ہے, اخباراں پڑھن واسطے بڑا ٹائم ہے, ناول ڈائجسٹ پڑھن واسطے بڑا ٹائم ہے, جھوٹے قصے تے کہانیاں پڑھن واسطے بڑا ٹائم ہے. اللہ اکبر 3 گھنٹیاں دی فلماں تے ڈرامے ویکھن واسطے بڑا ٹائم ہے. اس وکیل صاحب دے کول, اس جج صاحب دے کول, اس نمبردار صاحب دے کول, اس پڑھے لکھے بابو دے کول اللہ دا قرآن پڑھن واسطے ٹائم کوئی نہیں, قرآن دی تلاوت واسطے ٹائم کوئی نہیں. فرمایا زیادہ تو زیادہ اللہ دا قرآن پڑھیا کرو, رج رج کے اللہ دا قرآن پڑھو. جیڑا بندہ قرآن پڑھدا ہے, قرآن نال محبتاں کردا ہے, قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت دی اندر ایک قرآن اس بندے دا سفارشی بن کے آ جائے گا. سبحان اللہ سبحان اللہ. ایک ایک حرف دے بدلے 10 نیکیاں ملدیاں نے. آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جویں لوہے نو جنگال لگ جاندا ہے ایویں بندیاں دے دلاں نو گناہاں دی مہر کچیل چمبڑ جاندی ہے. قرآن پاک دی تلاوت کریا کرو, اللہ تواڈے سینے منور کر دین گے. قرآن پاک دی تلاوت کریا کرو, اللہ تواڈے دل چمکا دین گے.